کے تے ذہنی دل دی تختیاں نو تو تھاکے دل دی تختیاں نو تو تاکے تے ذہنی قلبی کو دور تا دور کر دے تے بھی میرا باطن دیا ظلمتاں دور کر کے اندر باہر سارا نورو نور کر دے تے منا کرم نوازیاں شاہ امیران سب غیبتاں عارف حضور کر دے غیبت ہوتا ہے ایک غیبت ہوتا ہے غیبت تو جانتے ہیں ہر آدمی سمجھتا ہے فلاں آدمی غیبت کرتا ہے لیکن غیبت جو ہے وہ اکثر آدمی نہیں جانتا وہ صوفی جو منازل طریقت طے کرتے ہیں ایک وقت آتا ہے کہ ان کی منزل رک جاتی ہے اور وہ جو صورت ہے اس کو غیبت بولتے ہیں منا کرم نوازیاں شاہ میران سب غیبتاں عارف حضور کر دے تے احسن شاہ تے حسن شاہ پیر احسن شاہ تے حسن شاہ پیر سونے حسن احسن شاہ تے حسن شاہ پیر سونے نوشا پیر دینے نور نظر اردوں میں تے غوث پاک دیاں کرم نوازیاں تھیں مطلع فقر دینے شمس و قمر دوں میں تے نور پاشیاں کرنے ہر پاسے برق پاشیاں در بدر دوں میں تے عارف جدر اے نظر فرما دے من احسن شاہ تے حسن شاہ پیر سونے نوشا پیر دینے نور نظر اردوں میں تے غوث پاک دیاں کرم نوازیاں تھیں تے مطلع فقر دینے شمس و قمر دوں میں اے نور پاشیاں کرنے ہر پاسے تے برق پاشیاں در بدر دوں میں تے عارف جدر اے نظر فرما دے مل تے نوشا غوث بھی ہوم دے ادھر دوں میں جدر
میرے نظر فرما دے من نوشا غوث بھی ہوم دے ادھر دو میں تے احسن شاہ شرافت نشاہی آئے احسن شاہ شرافت نشاہی آئے علم و حکمت دی شمع فروزان لے کے تے نوشا پیر دے کرے دے شاہزادے آئے تے درد دیاں سوزان لے کے نوشا پیر دے کرے دے شاہزادے آئے تے درد دیاں سوزان لے کے تے سچے موتی عرفان دے لے سینے آئے سوچاں دے غورو خزاں لے کے تے عقدہ کشا مسائل سربستہ عارف آئے اشارے کنائے رموزاں لے کے عقدہ کشا مسائل سر بستہ عارف آئے اشارے کنائے رموزاں لے کے تے مہرو کرم دیاں مرحمہ لان میران انتہائی غور و فکر والا شعر ہے مہرو کرم دیاں مرحمہ لان میران تے زخم جگر دے دکھی وکھان جیڑے در غوث تے جا کے درد مارے رو رو ہنجواں درد وسان جیڑے تے نام میرا دے سب کچھ فدا کر دے پیار میرا دیاں قسماں کھان جڑے تے تماں میرا دے نام دیاں پان عارف فیض میرا دے درے تھی پان جڑے دربار عالیہ پر جب میں نے حاضری دی تو میرے بڑے صاحبزادے ہیں جن کے لیے میری وہاں یہ دعا مانگی وہ میرے ساتھ ہاتھ اٹھا دعا منگا تے احسن شاہ سونے تیری خیر ہووے تے میرا چولیاں آپ پرد پرا دیون دل برا پرونے تیری خیر ہووے
خیر ہووے ماشاءاللہ جناب قاری صاحب